有时候学了那个学理工嘛，去，صبر پکار دے خود تردے پوری چھے خیر بھی پکے صبر پکار دے خود تردے پوری چھے خیر بھی پکے چھے پبرگو کی مار لڑو نو اجنی تاب ہو اجنی ایسے صبر پکار دے خود تردے پوری چھے خیر بھی پکے چھے پبرگو کی مار لڑو نو اجنی تاب ہو اجنی پچا پھر چل کی چھے پتوے مٹوے تا غاڑا لگ دے پچا پیر چل کی چھے پیتوے میتوے تا غاڑ نگ دی چھے پس اندر واندے غم نوجنی تا بوجنی دیو ددری سیرونا دور شرکوما چھے تول جون میں ماخ نسا زمان شد سب تعالی درکم تول جون میں ماخ نسا زمان شد سب تعالی درکم مارتی زہر زہر خواگم تعالی درکم لجانان غم استان زار خو غریب والے ہم دے جانان غمستان زار ہو غریب والے ہم دے اور رزب زمان مزوریش شپا بتانا درکم جانان غمستان زار ہو غریب والے ہم دے اور رزب زمان مزوریش شپا بتانا درکم شیر دے چشتہ اختیار دے اندہ زلط یارہ دی خز جاتکا تیران سے چشتہ اختیار دے اندہ زلط یارہ دی خز جاتکا کہ زمان واقع شد اخبر کو دیو بتانا درکم جس طرح اختیار دے لگا غلط یارا جی خز جاتا کا کزما واقش کل اخفل کور دیو بطال درکم آو داخو کی دے نشی چھے ہر شملستا پسر شی داخو کی دے نشی چھے ہر شملستا پسر شی کخفل ممبر را تپریدی حجر بطال درکم داخو کی دے نشی چھے ہر شملستا پسر شی کخفل ممبر را تپریدی حجر بطال درکم و سرد دیر و تومتون ندیم ما تپریدا سرد دیر و تومتون ندیم ما تپریدا و سرد وز کو سرد دیر تو مطلع ندین ما تپرید سرد وچ کو دالوا کا عصب تالا در کماؤ دپلار پتلین کیوئے خور رور تجڑن ویرے دپلار پتلین کیوئے خور رور تجڑن ویرے پخیر پرون تنگی توائی عصب تالا در کم دیر منا